فزم وقائد مناصر ودليل مبين لا تسكنه هو ارزق توان متمته فيها يا رب الحسين يا رب الحسين في صدر الحسين بظهور الحجت اللهم صل على محمد وعلى محمد باري لا عزت آل محمد دي عزت وعظمت دفستائی فرش ازا اپنی بارگاہ اس قبول میں الہی آمین رمالا یہ جتنے بھی ماتمی نوجوانہ نے نوح خانی کیتی ہے یا ماتمداری کیتی ہے میرا مالک انہوں کا پورسا اپنی دربار الہی آمین جتنے جتنے قدم گرو ٹر کے غریباں دے ذکر چاہے میرا مالک ہر قدم تے تڑی حفاظت الہی آمین میرا مالک حسین بادشاہ دی عزت و عظمت واسطے ہی یہ مجلے سے زائے جی ملے آج دی رات اگر کوئی پریشان ہے تو پریشانی قبول فرمائے آمین تو سارے آکھو آمین تو کہیں دی آمین دے نال دعا قبول آمین میرا مالک عزت آل محمد دی عزت و عظمت واسطے ہی مجلے سے زائے جی اگر کوئی بیمار ہے تو صحت علیہ الہی آمین میرا مولا امام زمانہ دی آمد واسطے جتنے بھی مومنین و مومنات پریشان ہیں پریشان میرے ذمہ جتنے بھی مومنین و مومنات نے جو جو بھی دعا لی ہے انہوں نے ساری اندھی کو میرا مولا آمین ضرور رکھا ہے میرا مولا تک واسطہ ہی اج دی رات تھا وہ مشکل دور آ گئے میں سمیت تمام سادات و زام کو سیرت آل محمد تے چلن دی توفیق حسین بادشاہ دے اکبر دا واسطہ ہی جتنے بھی میری ماما بھینی پردے دار ہی ٹائم جو جو بھی حاجتاں گن کے تیرے دروازے تے ہیں میرا مالک انہاں دی ہر آس کو قبول سارے رل کے آمین آکھو میرا مالک اون امام دا جل ظہور فرما جڑا پردہ غیب ہے صلات بٹھا امام زمانہ بادشاہ تے قدماں تے بوسہ دے دی توفیق لیک بنا کے امام زمانہ دا دیدار کر سکے اللہ آمین ایک ایڈی سونی صلوات پڑھو جو جنت دماغ اللہ اللہم صلی علی محمد و آل محمد تھکے بیٹھے بھائی صلوات پڑھ دے بنا دے گناہ معاف تھی ویندر ہے جڑا بندہ بلند آواز نال دے اللہم صلی علی محمد نعرہ تکبیر اللہ اکبر یہ نہیں جو میں خالق دنا بلند ہے خالق تا ہر کہیں دا سان جائے سارے دل کے بلند آواز نہ بولو نعرہ تکبیر اللہ اکبر ایڈو آواز گھٹ پہ جاندی ہے نعرہ رسالت یا رسول اللہ سارے رلو عبادت شامل تھی وہ نعرہ رسالت یا رسول اللہ مل کے نعرہ حیدری پہلی یادر آنا علی امام دا نام ہر بندہ چاہ ہی نہیں سکدا ایتھے آندا ہی ہوئے جدا علی امام کو آمن چاہیے سارے دا سانجا پیر علی بادشاہ جے کو جتنی جتنی بادشاہ نال محبت ہے ہاتھ بلند کر کے پوری طاقت نال بولے حیدری سلامت رہنا اس دیر وعدہ وفا ہو گیا بسم اللہ بسم اللہ تے تہاڈے چہرے دی زیارت ہی ہو گئی اگر توجہ ہوے تو میں تھوڑا جیا بسم اللہ اپنا سبق سنا کے نا اپنا ماشاء اللہ ماشاء اللہ صحیح ماشاء اللہ بسم اللہ دعا ضرور میرا دل آج جناب کو اون صحابی دی فضیلت سناواں جے کو رسول آدے سا دی آل بیت چھو سبحان اللہ تو بالکل نہ بولے جے کو بولن مجلے سے چنگا نہیں لگ رہا میں تا آدھر آنا میرے سید سردار سارے میرا تو ساتھ بیٹھے ہو ذکر حسین ایک جڑی زبان بولے سی پاک ممبر تے میرا ہاتھ تھے کبر چھوڑی زبان بولے کو نتنا سا یہ ہاتھ گھنے جمعین امام حسین دی ذری نہ لگا کوشش کی تک ہو ذکر حسین ایسی زبان دے لانت جڑی ہوٹ مینچ بول لے حسین نے ذکر اس نہ بولے تھوڑا تھوڑا ساتھ نہیں دیا سو اور دیکھو مرشدادہ بسم اللہ بسم اللہ آج میں دیتا نا میں انہاں دے صحابی دی فضیلت دسے نا میں دیکھنا چاہنا انہاں دے صحابی دی فضیلت سن کے کیندا چہرہ ٹھردا ہے علی دعوت دور دی گل ہاتھ چ ہاتھ چ ہاتھ چ مل گئے حیدری بہت جیو بہت جیو
جتنے بھی تساں ٹرایو اے ذکر دا صدقہ میرا مالک ارشاں دے رنگ دے سی حضرت سلمان بولے چل جن بارے خود امیر المومنین فرمائے سلمان باب اللہ فی الارض سبحان اللہ سبحان اللہ جیو کوئی تے یار بیٹھے ہو سو یار سمجھنا سلمان زمین تے اللہ دا دروازہ ہے جڑے بندے اجے ہی قابو تے بیٹھے ہو میں مزید تفصیل چ کراں جڑا امیر المومنین یہ گل کیتی ایک بندہ کھڑا تھا امیر المومنین دے قدمہ دے اطلاع کے دے سنائیں جنی اسد تاکو اللہ دا دروازہ سمجھ دیا سے بندہ بالکل نہ بولے جن چہرے تے مہر لگی ہوئی ہے چپ دی جکو علی بادشاہ خیرات دیتی ہے اوندا ہتھ بلند ضرور ہوئے امیر المومنین نے دیکھ کے آدم سوچ کے دیکھ میں علی ابن ابی طالب ہاں تے کہ سلمان اللہ دا دروازہ کیوں ہے تو سب صاحب اللہ دا دروازہ سمجھ دے سن مومن اللہ دا دروازہ سلمان زمین تے عرش دے اندر واہ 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 جیو اساں تے عرش تے اون دروازہ بے شک او زمین تے سبحان اللہ اون دروازہ سبحان اللہ بے شک لا رہے ہن آپ سوچو کتنی عظمت دا مالک واہ واہ سبحان اللہ اے تے بھائی جان سلمان تے او بادشاہ کتنی عظمت دے واہ بے شک جڑے بندے گھبرائے بیٹھے ہو 600 سال ہے سلمان دی عمر 600 سال واہ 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 بہت 600 سال دا صحابی واہ واہ چلو صحابی نہ ہے نا 50 سال کٹ گئے نو سرکار اس دے دور دا ائی 50 سال اون دے دور دا رکھ باقی 550 سال تے نبی دے نال محبت نال واہ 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 جیو پہلا نائیں دا روزبا بعد سلمان روزبا نے پہلا ملک زلے جیو جناب عیسیٰ دے دور وچ جناب عیسیٰ ہی ممبر دے بیٹھے اپنے حواریاں دے وچ خطبہ دیندے بیٹھے توجہ ہے نا ماشاءاللہ ماشاءاللہ خطبہ دین دی دوران مرشد اللہ بسم اللہ سی بسم اللہ خطبہ دین دی جات جناب عیسیٰ دے منہ وچ محمد و علی دا نام گزرے جنہ چہرہ ٹھڑا بیٹھے او سبحان اللہ جیو ایویں اٹھائی دیکھ یاد ہے نبی ہے اللہ دا میں ایک سوال کروں واہ جناب عیسیٰ پر میں نے پوچھ کیا پوچھنا ہے ایڈو ہستیاں دے نام چاہیے نہیں اے ہے کون دار سے ہی میں ذاکری نہ چھوڑ دے جڑا بندہ بیٹھا ذکر حسین چ ہوئے تو ہاتھ بلند نہ ہوئے دعا دی خاطر قرآن گواہ عیسیٰ نبی ہے سلمان دے دیکھ کے مسکرا کے فرمندن جنہ نام میں چاہتے کم از کم خالق کائنات انہیں ویسے گواہی ہے پوری طاقت نال حیدری جیو کم از کم خالق کائنات جڑی ہے نا اے نہ نو ہستیاں واسطے بنائی ہے بے شک سبحان سبحان نشان بھی جنہ آکھ ہے نا کائنات نو ہستے دل دے وچ ہی محبت پیدا تھی جیو جیو آدھے اللہ دا نبی ہے اج وقت میں تیرے کو کچھ منگدا جیو اے تھئی ایک ٹیسٹر لاون ہے کیڑا بندا جاگدا بیٹھا ہے جیو کیڑا بندا ایویں بے غوری بیٹھا کرے آدھے اج میں کچھ منگدا عیسیٰ نبی فرماندا سلمان منگ کیا منگدا ہے آدھے میں تیرے کو کوئی مردے نہیں جواونے جیو جیو مردے زندہ کرندا میں مردے نہیں جیندا نہ میں تیرے کو کوئی شفا ہوں میں آج منگ دا ہی ہوگا جنہا ہستیاں دا نام چاہیے نا جو اللہ کو دعا مانگ میں او تی مرا نا جب تک انہا روح ہستیاں دی زیارت نہیں کرا اندگی ہوگی ہاتھ اچھے ہاتھ اچھے ہاتھ اچھے ہے دعا کر میری زندگی خالق کتنی بتاوے واہ واہ اون وقت تک موت نہ آوے جب تک میں انہاں نو ہستیاں دی زیارت زیارت مسکرا پائی سن نبی ادوانی میں اسی
جب تک مطمئن تو تھی گیا نا جو اللہ دی حجت اللہ دی نبی ہے تے انہیں آکھ دتا میری زندگی ہن ود گئی یقین بھی ہے بس جڑے ویلے دا عیسیٰ نے آکھیا نا تیری زندگی ہن ود گئی ہوں دور تک ہن ہر بندے دی توجہ میرے پاسے ہوے نہ میں زور لیندا نہ میں آدھا دیکھے میرے پاسے بس ایو کو جاندا اون ویلے دا اٹھے ہر سا سا نال ای ورد بقائے محمد علی علی محمد محمد علی تکا بیٹھا روز با آیا ماں دیدی کھڑی آئی راہ جو کافی دیر تھی بھی آیا نہیں تھکے تو نہیں میں بیٹھے نا آیا نہیں محمد علی علی محمد جنون وجد چاہ کے انہاں دو اسماں کو پکریندا ہویا آکھڑے ماں دے سامنے جڑا ماں سنائے نا اے ورد کڑ کریندا اے محمد تے علی دے نام دا اے کیا دی اے محمد تے علی دا نام کیوں کڑا چیندا واہ جیو ماں دے کہہ دے ایک دفعہ وات سوال واہ واہ جیو توجہ ہر بندہ ایک دفعہ وات سوال واہ میں یاد ہاں آپا تے آتش پرست با کو پوجا کرن والے واہ واہ تے تو اے محمد تے علی دا نام کیوں کڑا چھنا ہاں اے کیا دے کہ نبی نے فرمائے اے دو ہستیاں ایسی ہیں جنیا ہر نبی دی مشکل وچ مدد دے چاہیے واہ واہ جیو بہت بہت واہ واہ اے بے دین ٹھیک ہے دوڑ گیا یہ سلمان دے پیو کول وہی آتش پرست تھی لیکن ادھی سلمان ہن عجیب روزوا حرکتاں ودا کرے تے کوئی محمد علی اے انہاں دے نام کھڑا چاہندا یا کوئی ماشاءاللہ ماشاءاللہ تے اے بے دین تھی گئے جلدی دے نال دوڑ پے تے سب کیوں سلمان دا ان ہاتھ ناپ کے اوتھے جت بھا پے ادھی جلدی کر تیرے کول بہت وڈا گناہ تھی گئے ای بھا کو سجدہ کر تے توبہ کر اور میں دیکھنا چاہنا کیڑے بندے دی توجہ میرے پاس ہے جلدی کر تیرے کول بہت وڈا گناہ تھی گئے ای بھا کو سجدہ کر تے توبہ کر ملک صاحب وہ بندہ آیا ہی نہیں جڑا فضیلت تے خوش نہ ہوے پیو دے دیکھ کے مسکرا کے آدے ہوے سلمان تے بھا کو سجدہ کر سلمان سے اتنا مارا ہے نا اتنا مارا ہے خون و خون تھی اتنا موٹا زنجیر چاہتا قید کی کمرے دے وچ مہمان کے پوری ذمہ واری نال گفتگو کی کمرے دے وچ وان کے تالا مارے نماز دے کے تے جب تک اے دو جڑے ہستیاں دے نام کھڑا چیندے جب تک اے توبہ نہ کرے دل وچ انہاں دا نام کڈ نہ گنے تب تک اک بارو نہ کڈے اے ہن ایویں پی آر آوے مر وے اے ہن پی آر آوے مر وے میرے اہل سنت بھی راہ موجودن میرے سید سردار بھی راہ موجودن دعا ضرور کرے میں اشارے نال گزرنا ہے جب تک اے دو ہستیاں دے نام بھل نہ بنے تب تک اک بار نہ کڈے جب آگ دے میرے دل وچ دو ہستیاں نکل گئے تب اک بار چ کڈے اے ہن پی آر آوے مر وے سکا پیوے پتر راجن مر ونے مرشزادہ دین اتنا پیارا ہے جو سکا پتر نہ چھوڑے پر راجن مر ونے اگر ابو طالب کا دین حق پہ نہ ہا تو محمد روٹی کھا گیا سکے پوتر کو آتا پر مر اللہ اکبر ثابت تھی دین اتنا پیار ہے اگر پوتر نہ چھوڑے پوتر چھوڑے آکھے مر اللہ اکبر ابو طالب محمد کا پارا دے رہا بے شک سبحان اللہ اپنی اولاد سنا تو سن اتنا سونے انداز نال سننے بیٹھے ہو میں تا پہلے ہی آدھا کھڑا کہتا ہے سلمان دی فضیلت جنا آئے نا نبی دا دور علی بادشاہ دا دور کیا بیٹا کریں دا
شہزادہ 600 سال دا صحابی، سبحان اللہ، 600 سال، 600 سدیاں بازار دے وچ بیٹھے، ایویں کئی کم بیٹھے تے ایک لمبے جے قد بندہ، نا تے میں کو پتہ ہے لیکن کنفرم نہیں، میں نہیں چاہ سکتا، واہ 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 واہ، لمبے جے قد بندہ، ہاں آ کھڑے انہاں مونڈا لا کے تے سلمان دیکھنا میرے پاس بھی، ہر بندہ دیکھے میرے پاس، عبادت واسطے جو شامل ہوئے ہو، اس تو بڑا فضیلت دے جملہ کم از کم میرے کول کوئی نہیں، ایک بندہ دوڑ گیا سلمان دا مونڈا لا کے تے سلمان، میں تے بہت پریشان تھی گیا، سلمان نے کیوں پریشان ہے، ادے کوئی عجیب واقعہ ہے، عجیب گل ہو گئی، سلمان نے تے گھبراتا کیوں، دسا گل کریے، میں جواب دیواں، اج ہن میں مسجد وچ گیا، منبر تے علی مولا بیٹھے ہیں، اونچی آواز نال تے بیٹھے جڑا سارا سلمان ہے نا، تے تو مردے زندہ کر گیندا، تو مردے زندہ کر گیندا، اندے دے کہدا ہے چاہے لگدا علاج کر، اگر علی مولا حق ہے تے تو میں کر گیندا، عقل دا علاج کر، اگر علی مولا فرمائے تو بتا اجے ہی پوچھدا کنے، ایسے لطفانا پہ، بسم اللہ ماشاءاللہ جی ماشاءاللہ، بسم اللہ جی میرے سردار، علی مولا فرمائے بسم اللہ، تو میں کروں نا، بندے دا جیوے چہرہ پہلے روسے چاہی نا، بات اوہیں اٹھائیں نا اٹھائیں کھڑے، کہتے سلمان یہ کیویں ہو سکتا ہے، تو تے مردے، اللہ اکبر، کہ علی مولا جو فرمایا آپ تا دکھنے، پوری توجہ ہوئے میرے سلمان، علی مولا جو فرمایا، کہ اچھا اگر تو مردے زندہ کر گئے تو جول میرے نال قبرستان، جول کے مردہ زندہ کر گئے، جول میرے نال قبرستان، سلمان انہی بندے دا ہاتھ ہاتھ کے قبرستان ہے، چاہے انہی میں پورے قبرستان ہے، اشارہ کر کے کھڑا دے دسا کیڑی قبر چ مردہ اٹھا، اپنا سجا ہاتھ قبر نہیں پتا، پتا نہیں کرنا، تو تھی حالت موجود ہے، قبر موجود ہے، لیکن میں تو اتنا کو زیادہ پیا، میں کھڑے بازار ہے، بندہ بیٹھا ہوا ہے، میرا موڈا ہلا کے آتا ہے، علی مولا منبر پہ بیٹھے ہیں، تو آتے ہیں سلمان مردے زندہ کر گئے، اگر علی مولا فرمائے کہ سلمان مردے زندہ کر گئے تو قبر چھوڑ، اگر علی مولا فرمائے تو قبر چھوڑ اٹھی، سبحان اللہ، بس منبر گواہ ہے، سلمان دے لفظ مکے نے، سبحان اللہ، اچانک قبر تھئی ہے شک، کفن سمیت مردہ، واہ واہ، لطف کے نہیں بہت جملے دا، قبر دے وچ مردہ تھا ہے برا پا، اور جڑا بندہ آئی وہ مردے کو ڈٹے تے ڈٹھا ہی میں زمین تے، تو کچھ بندے کافی سارے چپ کر گئے، ماشاءاللہ، یار میری گل سنو، میں تو تہاڈے علاقے دا، جیو جیو، تہاڈی دعا دے نال پاک منبر دے آنا، چھوٹا جے نام تے تساں سنن لگے ہو، بسم اللہ ماشاءاللہ، تساں سمجھو قبرستان تے اچانک جتھاں کھڑے ہوں تو اوتھے ہی قبر پھٹے، بولا نا یار، اٹھی دیا کہ السلام علیکم، حالت کیڑی ہوئی، بندہ ڈٹھا ہے زمین تے، تو تے غش کر، تو نے عالم دین دا جملہ واضح بتیا کیا، مردہ زندہ تھی گیا، زندہ مردہ تھی گیا، واہ واہ واہ، بولا نا یار، جڑا مردہ اٹھے نا تو زندہ دی جا اٹھے، اجا واتی میں اٹھے تو مردہ ہی میں بھاج، ایویں سجے دوڑ پے تے آدا وجہ میرا ہٹ کیتا ہے، سلمان کا موڈا لا کے بنا، چلو کپڑی چلو اٹھی آئی، سلمان نبی حدیث نہیں سنی، نبی
اپنی زندگی کو تو سمجھے نا وعدہ جو ہر ویلے سم دیں اٹھ دیں کھانے پینے جیو جیو علی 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 سبحان اللہ علی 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 کریں دے مرسو نا ہاں تے بروز ہے معاشر اٹھ سو نا ہاں ہر بندہ پانی ودا پوچھدا ہو سی تسا پوچھ سو جبرائیل تو سا علی کتا ہے سبحان اللہ بہت بہت گو کیا کہنے ہاں ہاں جیو بابا معاف سائن بھی راضی ہو رہا ہے انشاءاللہ بس دے دو بہت سارا پڑ گیا بہت ہی تھوڑا جڑا ہاں زکریما صاحب جڑی بکیا جو ٹر رہی ہے نا ہائے میرے پردے دار ماما بہنی اچ بیٹھی ہے اون دی حسرت ہے ذاکر حسین دے دکھ پڑے ہائے او فضائل سنن تے نہیں آئی نا ہائے سیدنا حسین بادشاہ دا پوں ہی چھوٹا جڑا ذاکر ہاں میں سب کے کہیں دا بیرا کہیں دا پتر ہاں منت بھی کرے نا آج دی رات ایک دفعہ غریباں دی غربت اچ ہائے ضرور چھڑے ہائے اتنی بلند ہائے کرے جا جو نال اللہ بندہ تیری ہائے دا گواہ بن دے قران دی قسم ہے حسین دا گھر اجڑ گئے ہائے میں ہزار دفعہ قربان ہاں سارے ماتم کھڑے کریں ماوا لیدیاں کھڑیاں قرآن دی عزت دی قسم اج او رات ہر ماں دے کول ہوندا پتر موجود ہے ہر بہن دے کول ہوندا پیا موجود ہے جدا دی چڑے نا حسین دے باغ تے لٹ پے حسین اپنے ملک صاحب دردان جملہ جڑا بندہ ہے اج بے اولاد اج جھولی وداوے میں دو جملے باب الحوائج دے پڑھدا جڑا اپ 6 مہینے دا کائنات کو وارے ستا کرے بے شک تو بندہ جھولی وداوے میں خوشی ہے تے سنی ہے ایک دفعہ رباب تے چند دی غربت ہائے ضرور چکے ہائے ہائے متوں دی عطا تے دیکھے جڑیا میرے ماما بہنی بیٹھے ہو میرا مالک چند دا صدقہ جتنے بھی بے اولاد ہیں سارے کو اولاد دی نری نہ عطا مرشد دادا ہون دے لفظ رومن کال کوئی مضمون ایسا نہیں جڑا تہاڈے بچیاں کو یاد نہ ہوے اکبر 18 سالاں دا ہائے ہائے اے پہلے پار دا شہید یہ من سی اصغر 6 مہینہ دا ہائے مرشد دادا اے دوجے پار دا شہید ہائے پہلا پار ہوندے ٹھڈا شہید میں قرآن اکبر پہلے پار کا شہید ہے تو وڈا ہی ہے دو دفعہ پیو تو پانی منگا جا اصل آ رہے ایک دفعہ ہی ماں کنی آخر جو میں دسا ایک دفعہ ہی نسا کا تو میں ہائے ہائے اچھا بات سوال کرو نا سید بادشاہ دا کے اندر صاحب منگا کیڑے ملے ہائے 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 جگر تے نشتر چل رہے ہیں جدا حسین آکھے نا منگ پانی پیو دے ہتھ علمدار سنگھ حسین آکھے ہن منگ پانی ہر بندہ دیکھ میرے پاس حسین آکھے منگ پانی حسین آکھے پانی منگ اسر مسکرا کے دے بابا منگدا ضرور ہاں لیکن میرے نال وعدہ کر جدا مل پے پہلے تو تو کاکا تو اکبر خلاص چا چا کھتا ہے تو ناشتا چا ہاتھ میرا میرے دے میری بندے بابا تو پکڑا دیا ناشتا چا چا کھتا ہے ماستا دے نا پیا اگر مل بندے پہلے آپ صدقے ملک صاحب بندہ دنیا تے آندا ہے نا دو چیزاں بسم اللہ
دو چیزاں ہونی اپنی ہونی ہائے ہائے میری گواہی دسو جتنے بزرگ بیٹھے بندہ دنیا تے آندے دنیا چھوڑ کے ویندے جنہ دنیا تے آندے اوندا گھر تا اپنا ہونا ہے نا ہائے جتھے دنیا چھوڑ کے ویندے اوندی قبر اپنی ہوندی ہے ہن ای تو وڈی غربت کیا دساں اصغر واہ شہید ہے جنہ دنیا تے حسین وطن چھوڑ دتے ہائے جنہ قبر بناڑی گئی ہے قبر اکلی نصیب ہے پوری ذمہ واری نال گفتگو پیا کرنا یار محرم دھوپاں تے پیاں نہ شہزاد قافلہ گزرے مقتل عیسائیاں ڈٹھے لاشاں چ خوشبو پئی ہے میں تو تاریخ دے والے نال جملہ پڑھا پڑھا لاشاں چ خوشبو خوشبو دا سہارا گھندے عیسائی اوتھا کھڑے جت مکمل جوانی سوتی پئی ہے ایویں انگل منہ اچ پا کے اذن بات مر گئی ہو سی لاش چھوا رہے ایک نہیں کئی رونیاں ٹر گئی غریب کربلا دی لاش تے بغیر سر دی لاش پئی لاش دے وچ نور پیا چمکدا ہائے ارادہ کتنا انہاں کو دفن کر کوئی دفن کرن والا کوئی نہیں ہائے اتنے تو غریب ہیں جنہاں دی لاشاں چ خوشبو انہاں کو کہیں دفن ہی نہیں کیتا ہائے یہ صحیح ہے انہاں دے دل وچ محبت جاگی ہے کفر لاشاں کو اساں دفن کرو اینا دفن کرن دا ارادہ کیتا نہیں بنی اسد لوگاں نے ٹھائی عیسائی دفن پہ کرن ہائے ہائے عیسائی میں دوڑ کے ہیں عیسائیاں تو دیکھ کے اذن خبردار انہاں کو بے وارث نہ سمجھائے انہاں کو اساں مسلمان دفن کرے سو دیکھ کے اگے نسا سکدے ہو اے بغیر سراں دی لاشاں کنا دی ہیں جڑا بندہ اپنے اپ کو حسین دا ماتم سمجھدے بنی اسد لوگ اذن محمد دے نواسے دے لاشاں ماتم کر کے اذن اوے محمد جنہ کلمہ پڑھدے ہو دیکھ کے اذن ہاں ہاں خبردار ہاتھ نہ لوائے خبردار جنگ نہ کرائیں جنگ لیکن پڑھتے ضرور ہے لیکن ایک گل دسا تیرے بابے کو مارن والے کون ہے رات واد گئی اس پہ کیا دے مسلمان ہے ادھے مولا مارن والے مسلمان تے وعدہ تے کلمہ پڑھو سجاد فرمانے میں نے نانی دی شکریہ تے کلمہ ضرور پڑھو کلمہ پڑھایا نا الایا تعالی جنا کلمہ کی دس پڑھ ہن فرمانے میں کرو دفن اے مرشد دا معافی مانگ کے اپنے ماما بیڑی پردادار جڑی تے مراد دے زمین تے بیٹھ کے رباب دے چن پرسا دینے وچ ہاتھ جوڑ کے مکان دی دعوت دے دینا متا کن دے پاسے دا نال اصغر دی ماں ہے جتا دل تو تے میں معاف ضرور کرے ہائے اتنی بلند ہر بندہ کرے چاہے حسین دی ماں ہائے دی گواہ بنے میں تو نمبر اللہ اکبر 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 اللہ اکبر
حسین اکبر دی بنسی چھکی ملک صاحب پتہ نہیں چند بندے کیڑے سو یاد اس بیٹھے حسین اکبر دی بنسی چھکی ہے یا کچھ لیکن لگدی نہیں ڈٹھی بندہ ہے امیر جی ہے نہیں پی نکلدی حسین قاسم دی لاش دے ٹکڑے چین لیکن کھنڈے نہیں ڈٹھے گھوڑے بھتے نہیں ڈٹھے میرے سید سردار بادشاہ بھی راہ آگئے ماتم دا پرسہ ضرور جو بیچا حسین اکبر دی لاش چاہیے لیکن اکبر دی لاش دے بچی لگدی نہیں ڈٹھی حسین عباس دے بازو چین لیکن قلم کھنڈے نہیں ڈٹھے ہو جا قرآن رکھا میرے سر تے سیدنا منبر دے ہاتھ رکھ کے بھی آدم واحد شہید علی اصغر جنہ تیر حسین آ نہیں ڈٹھے آسمان جو آواز اکبر دا بابا بے گناہ دا خون میں نے دیا گیا حسین ارادہ کیتے خون زمین تے سکتا زمین تے آواز ہے زہرا دا لال خون میں دتیا گیا قیامت تائی میں انگوڑی تھلے سا بندہ ہے بوو بھی جڑا ہے تے ہاتھ سینے تے نہیں پیرا سکتا قران گواہ خون حسین داڑی تے ملنا شروع کیتا ہے وہ خون والا تے ملے نہ بیٹھا یا پاس نہ نماز آئیں ہے او میرا غریب بچڑا اے خون میں کو دے میں اپنے چولے او دامن نہ لے لیا جتنے بھی میرے سید سردار بیٹھو قرآن گواہ اتنا وزنی تیر ہے ملک صاحب تاریخ آ دیے جنگل نے حیوانا کا شکار کیتا ملا اتنا وزنی جنا تیر لگے نا اصغر مسکرائے لیکن میرے پاس بال دی فطرت ہے جتنے دنیا میرے پاس مسکرایا حسین تیرے پاسے جنال اصغر دی ماں
No!